تے میرے پیر بھائیو اس اسلامی معاشرے دے وچ تعلیم بھی کاروبار بن گئی، تعلیم بھی کاروبار بن گئی، انصاف بھی کاروبار بن گیا، تے صحت جڑی ہے علاج وہ بھی کاروبار بن گیا۔ کیا یہ معاشرہ، یہ مہذب معاشرے دے وچ یہ کام ہوندے ہیں؟ لیکن افسوس کہ ساڈے ملک دے وچ یہ چیزاں ہیں۔ اللہ تعالیٰ معاف فرمائے، بزرگان دین، اللہ دے ولی، اللہ دے ولی، اولیاء کرام اس خطے دے وچ جدوں تشریف لے کے آئے، خواجہ معین الدین چشتی اجمیری، حضور بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ، حضور خواجہ نظام الدین اولیاء، حضور داتا علی حجویری، حضور سخی سلطان باہو رحمت اللہ علیہ، بہاؤالدین ذکریہ ملتانی رحمت اللہ علیہ، خواجہ دائم الحضوری قصوری رحمت اللہ علیہ، حضور پیر میر علی شاہ صاحب رحمت اللہ علیہ، یہ سارے بزرگ جدو اس خطے دے وچ آئے، کوئی ایران تو آئے، کوئی افغانستان تو آئے، اینا کچھ عرب ممالک تو آئے، یہ سارے بزرگ جدو ایتھے آئے تے انہاں دین اسلام دی تبلیغ شروع کیتی، تے انہاں دین اسلام دی تبلیغ جدو شروع کیتی تے انہاں خانقاواں بنائیاں، انہاں خانقاواں دے وچ سب تو پہلے انہاں مدرسہ بنایا، مسجد بنائی، لنگر خانہ بنایا، انہاں مہمان خانہ بنایا، انہاں مسافراں دے مفت علاج کرنے شروع کیتے، انہاں جناب زخمیاں دے علاج شروع کیتے۔ حضور خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ جس ویلے پہلی دفعہ ہندوستان دی سرزمین تے تشریف لے کے آئے، تے آپ جس ویلے پہلے دن تشریف لے کے آئے، میرے پیر بھائیو، اے انسانیت دا سبق پڑھاون والیاں نوں اے جناب اے جواب دینا میں، میرے پیر بھائیو آج جڑے انسانی حقوق دیاں گلاں کردے ہیں، ہیومن رائٹس دیاں گلاں کردے ہیں، انہاں نوں اے دسیے کہ جس ویلے حضور خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ سرزمین ہند تے پہلی دفعہ تشریف لے کے آئے، تے آپ جس ویلے تشریف لے کے آئے تے آپ نے ویکھیا کہ اچھوت ایک قوم ہوندی آئی، ہندو جڑے آن، جڑے ہندوستان دے ہندو آن وہ کثرت دے وچ آن، تے اچھوت جڑے آن انہاں نوں وہ ناپاک سمجھ دے آن، اپنے جانوراں نوں وہ زیادہ محترم سمجھ دے آن، تے اپنے جانوراں نالوں بھی زیادہ اچھوت جڑی قوم آئی انہاں نوں وہ سمجھ دے آن کہ ناپاک ہیں، پلیت ہیں۔ اگر انہاں دے ہاتھ دے نال کوئی اچھوت دا ہاتھ لگ جاندا ہے تے انہوں جناب وہ پتہ نہیں کتنی واری دھوندے آن، تے کئی ایسے سخت آن کہ وہ جناب اس اچھوت بیچارے دا ہاتھ ہی کٹ دیندے آن کہ ہاں ہاں تیرا ہاتھ ساڑھے ہاتھ نال لگا تے لگا کیوں؟ اس جہالت دے اندر ہندوستان جڑا ہے وہ گزردا پیا ہے۔ اگر کسی اچھوت نے کسی ہندو کوئی ذات کسی دی ہندو جڑے اپنے آپ نو اعلیٰ نسل ہندو آکھ دے آن، انہاں دے کسے کنویں تو پانی پی لینا تے انہاں نے جناب انہاں نو ذبح کر دیونا کہ ہاں بھئی ساڑھے کنویں تو تساں پانی کیوں پیتا ہے، جڑے کھو تو اسی پانی گیڑ کے پینے ہیں وہ تو تسی کیوں پیندے۔ اس حد تک انہاں نال تعصب اور ظلم آئی، حالانکہ وہ بھی تا انسان آن، وہ کوئی جانور تا نہیں آن، انہاں کولو انہاں نوکری بھی کراونی، انہاں کولو کام بھی کرواونے تے موڑ انہاں نال نفرت بھی کرنی، انہاں نال ظلم بھی کرنا، نا انصافی بھی کرنی۔ تے حضور خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ جس ویلے پہلے دن آپ تشریف لے کے آئے تھے، آپ نے ہمدیوں بڑی وڈی دیگ لنگر دی پکائی، آپ نے ایک درخت دے تھلے آپ نے بڑی وڈی دیگ لنگر دی پکا کے تے آپ نے سارے اچھوتاں نو کٹھا کر لیا، آپ نے فرمایا اوے آ جاؤ اور تسی آ جاؤ سارے، توانو سارا جہان دھکے دیون والا ہے تے آؤ میں توانو سینے نال لاویں آیا تے آ جاؤ ایتھے بہ کے میرے نال کھاؤ، میں تواڈے نال بہ کے کھانا۔ تے آپ حسینی سید زادے آن، آپ دے حسن و جمال دی کیا شان آئی، آپ دے چہرہ تے انج بلدا ہی جویں چاند روشن ہوندا ہے، تے اتنی آپ دی حسن نو ویکھ کے
تے او بیچارے رنگ دے کالے آن جڑے او بیچارے اچھوت آن او ویکھیا انہاں آکھیا کہ اے تا کوئی ایڈا سونا ہے تے اے تا بڑا کوئی اعلیٰ قبیلے تے اعلیٰ نسل دا ہے اسلام دا علی انہاں شودیاں نو پتہ ہی کوئی نہ تے انہاں آکھیا ایڈا سونا ہے اتنی سونی صورت آلہ ہے تے اے ایڈا مہربان ہے کہ سانو تا کوئی ہاتھ نال ہاتھ نہیں لاون دیندا تے سانو اے نال بہ کے کھوائندا پیا تے آپ نے فرمایا کہ کوئی گل نہیں آ جاؤ انہاں سارے کٹھے ہو گئے او جنہاں او کچھ چند جنہاں لوگاں نے کھانا کھادا اچھوتا نے انہاں آپ دا لنگر کھا لیا تے انہاں جناب دعائی پا دیتی پورے ہندوستان دے وچ